ماشاءاللہ بہت ہی مزے دی بنی اے۔ انشاءاللہ تسی وی نا اپنے گھر ضرور ٹرائی کرنا۔ باری تے دروازے دی سیم سیم گول بنائی اے دائرہ۔ تے پرانے زمانے چ لوک ایداں دے بناؤندے ہوندے سی، اسی وی اوہی دور جیہڑا استعمال کر رہے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ تے نا راتی نا دوسرا میری اک طبیعت خراب سیگی، برتن جیہڑے اسی اوداں ہی لیا کے نا ایتھے رکھ دتے آ۔ تے میں کہیا چلو ہن صبح صبح نا دھو لینی۔ رات میں کوئی پنج چھ کیناں پائیاں سی، لیکن کین نال اس مٹی دا کی بننا، اوہ جیہڑا نا سک گیا پانی، یعنی کہ مٹی پی گئی اے۔ تے ہن پیپ لا کے میں نا مستری دے آن توں پہلے پہلے جیہڑے نا اوہ پا۔ ماشاءاللہ دیواراں جیہڑیاں نیں اینیاں اینیاں وڈیاں ہو گئیاں۔ تے ایہہ لکڑاں تے پاتھیاں میں لے کے آیا گھروں، کیونکہ اج اسی جیہڑا نا ایتھے کھان پکان کراں گے جی۔ مینوں بیگم جیہڑی پھٹیک پائی سی نا، اوہ کہندی سی کہ بینگن لے آئیں۔ اج اسی بینگن بنانے نیں، پتہ نہیں کس طرح بنانے نیں، ایہہ ہن اوہنوں ہی پتہ۔ ہاں، پنج بینگن دے دیو۔ صبح صبح بازار جیہڑا اے بالکل خالی اے۔ پتی وی لے لئی اے، کیونکہ بیگم نے کہیا سی کہ 10 آلا جیہڑا نا پتی دا پیکٹ لئی آئے جے، پتی ختم ہو گئی اے۔ تے میں سبزی وی لے کے بازاروں آ گیا واں۔ تے چاچو اک تحفہ ساڈے واسطے لے کے آیا، تہانوں دکھانے آں۔ ہاں، چاچو ہس رہیا اے۔ تحفہ کی لے کے آیا؟ آہ دیکھو، آہ کی پیا۔ ہاں، بیر پئے، پنڈاں دی سوغات، کیا بات! اور بڑے مٹھے بیر، یقین۔ مٹھا بیر ہی۔ لو جی، بیگم صاحب سامان سمون چک کے آ گئی نال ہی۔ اسی ہن اپنے نئے گھر دے وچ آ گئے آں تے اج ایتھے کھانا بنانا۔ کھانا ایتھے بنانا۔ برتن چک کے سارے لے آئی، جیہڑے کھان پکان والے سی، اوتھے رکھ دے۔ الحمدللہ چاہ جیہڑی نا تیار ہو گئی اے، اک چاچو مستری واسطے، اک عمران واسطے، اک میرے واسطے۔ شکر الحمدللہ اگ جیہڑی نا بل گئی اے سوہنی، تے ہن توا رکھدے آں تے روٹیاں بنانیاں شروع کردے آں کہ ایہہ ڈبے چ پہلے پا لینا۔ بیگم صاحب، حالانکہ گرمی آ گئی اے، بیگم صاحب دھپ تے اس واسطے بیٹھی اے کہ بخار دی وجہ توں، کہندی مینوں سردی لگدی اے، میں دھپے بہنا۔ اینی اگ اج تیز چلن ڈئی اے نا، سیک ہی بہت آ، روٹی نہیں پیندی توے تے۔ ہوا چل رہی اے نا، ہوا دی وجہ توں اگ پھیل رہی اے۔ چل کلا بل بتوڑی رکھ دینے۔ تہاڈا دل کردا جو مرضی رکھو۔ اچھا۔ لو جی، بیگم صاحب نے روٹی بنا لئی۔ الحمدللہ جی، ایہہ سائیڈ مکمل ہو گئی اے۔ اتے ایہہ ونڈو دا بالا رکھ دتا، ایہہ دروازہ دا بالا رکھ دتا۔ ہن یعنی کہ ہن اسی دروازے تک پہنچ گئے آں۔ تے دروازہ سانوں اج نہیں ملیا، یعنی کہ دروازہ مل گیا، تھوڑا بہت اوہدا کم کروانا سی، اوہ مستری نوں دتا سی۔ تے شام نوں اوہ ملے گا تے سویرے انشاءاللہ تعالیٰ ایتھے دروازہ لگ جائے گا۔ نالے تہانوں دکھاواں گے ونڈو کیہڑی لئی اے، دروازہ کیہڑا لیا۔ کلا بند کلا ہی ہوندا۔ ہاں، کچی آ نا، پکی اٹاں ہوندیاں نا۔ گرمی سانوں، دھپ دے وچ بیٹھی نہیں نا روٹی بناندی رہی تے نا گرمی بہت لگ، پیاس لگ رہی سی، اس لئی میں پہلے پانی پین لگ گئی آں۔ آہ دیکھو ساڈے نا ڈاٹ لگے ہوئے آ۔ کئی لوک نا ہن نہیں بناؤندے ہیگے، پہلے لوک بہت بناؤندے ہوندے سی، ہن تے کئی لوک جاندے آ، کئی لوک نہیں جاندے۔ ایہہ ڈاٹ اے جی، ڈاٹ۔ ایہہ پنڈاں چ اگے بندی ہوندی سی، ہن نہیں۔ الحمدللہ اج اسی لے کے بینگن، اج بینگن دی ریسپی بناؤنی اے، تہانوں بہت ہی اچھی لگے گی انشاءاللہ۔ تسی ویڈیو ساڈی پوری دیکھنی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، بیگم صاحب آپ منجی تے بہہ گئی تے مینوں آرڈر دے دتے نیں کہ پیالی چک کے دے ٹوکری چوں، تے میں ہن ٹوکری چوں پیالی چک کے دے لواں۔ آہ ٹوکری پئی ساڈی، ایہدے چ پیالیاں اوہ پئیاں تھلے، اک پیالی ایہنوں چاہیدی اے پانی، ایہہ لے۔ لو جی میری پیاری یوٹیوب فیملی، ایہہ ڈاٹ جیہڑی اسی کچی رکھوائی نا ونڈو دی تے دروازے دی، ایہناں دا اندر دا سین تہانوں دکھا رہیا۔ ایہہ دیکھو، تے ایہہ دروازے دی لگ گئی اے۔ تے اوہ بیگم صاحب بینگن وغیرہ کٹ رہی اے تے مصالحے مسولے تیار کر رہی۔ دھنیا جیہڑا نا میں صاف کر لیا سی، ہن میں ایہنوں رگڑ لینی آں، جیہڑا بینگن دا مصالحہ نا اوہ تیار کر لینی آں۔ سکے دھنیے نوں نا دردرا جیہا کر لینا وا، زیادہ نہ پیسنا، بریک کرنا، نہ موٹا۔ یعنی کہ ہن مصالحہ تیار کرن لگے آں۔ دیکھ رہے آں اسپیشل بینگن توا فرائی تیرا کداں بندا، لگ جاندا پتہ۔ بنا فیر، بھکھ لگی چھے۔ اک جیہڑا دھنیا نا میں پیس لیا، ہن ایہنوں پیالی چ مکس کر لیندی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نالے میں روٹی چھوٹی جیہی بنائی اے پرندیاں واسطے، ایہہ وی ہن ہجے میں پانی اے روٹی۔ 1 چمچ لال مرچ، ہاف چمچ ہلدی پا لینی۔ بسم اللہ۔ نمک حسب ضرورت پانا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بینگن میں دو واری دھوتے آ، فیر وی نا مٹی جیہڑی فیر پے گئی آ۔ دیکھو ساری مٹی نال فیر بھر گیا، کیونکہ ہوا اینی تیز چل رہی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درمیان توں اس طرح کٹ لگانا۔ بند۔ اس طرح نا کٹ لگانے آ تاکہ ایہدے وچ چورس جیہے نا ڈبے جیہے بن جان، تاکہ ایہناں چ مصالحہ لانا وا تے اوہ اندر تک جذب ہو جائے۔ جیہڑے نا سارے میں بینگن نوں کٹ لگا لئے آ تے ہن ایہناں نوں مصالحہ لگاندی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں دے دیکھو اندر تک جانا چاہیدا مصالحہ۔ باقی بینگناں نوں میں نا سب دوسرا مصالحہ جیہڑا لا لیا وا۔ تھوڑا جیہا مصالحہ جیہڑا نا تھڑ گیا سیگا، ختم ہو گیا سی، اس واسطے ہن میں دوبارہ مصالحہ بنا رہی ایہناں دے اُپر لگان واسطے۔ زیادہ جیہڑا محنت اے نا سکے دھنیے تے رہندی اے، کیونکہ ایہنوں صاف کرنا پیندا وا۔ الحمدللہ، میں بینگن نوں مصالحے لگا کے تیار کر لیا۔ ہن ایہنوں فرائی کرن واسطے توا اُپر دھو کے میں رکھ دتا وا تے باقی اگ بالن والی ہن رہ گئی میری۔ باقی میں وچ لکڑیاں وغیرہ، تھاپیاں وغیرہ لگا دتیاں وا۔ تے میری جیہڑی پیاری آپی اے نا، جیہنے سانوں آہ جگہ رہن واسطے دتی اے نا، میں اوہدا دل توں شکریہ ادا کردی آں۔ اللہ پاک، میرے نا ہمیشہ میری دعا رہے گی میری آپی واسطے، میری دعاواں جیہڑیاں میری آپی دے نال رہن گیاں انشاءاللہ۔ تے اللہ تعالیٰ میری آپی نوں ہمیشہ صحت تندرستی دیوے، لمبی زندگی دیوے، ہمیشہ خوش رکھے، اپنی اولاد دی خوشی نصیب کرے، اولاد دی وی گانہہ خوشی نصیب کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے توے تے نا گھے پا لینے، فیر ایہدے اُپر رکھنا۔ بسم اللہ کردے آں، بینگن فرائی کرنا شروع کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بینگن نا ایہدے نال نا بھاف نال پک جائے گا۔ میرے کول ہیگا سی توے جڈا ہی نا پرات سیگی میں چھوٹی، اس لئی میں اوہدے اُپر پرات دے دتی۔ تسی کوئی وی چیز یوز کر سکدے او۔ لو جی، الحمدللہ اک بینگن جیہڑا نا تیار ہو گیا۔ آہا، مزہ نہیں آ گیا؟ لو جی، چاچو نوں میں روٹی دے دتی۔ ہاں جی چاچو، کداں دا بینگن توا فرائی کداں دا بنیا؟ بہت سوہنا، بہت فرسٹ کلاس بنیا۔ اچھا، اگے کھادا کدی ایداں دا؟ نہیں۔ اچھا۔ اج پہلے توں نہیں کھادا۔ مزیدار اے۔ بہترین۔ چلو جی، چلو، چاچو مستری نے وی بیگم دی تعریف کر دتی کہ واقعی چیز اچھی بنائی اے۔ لو جی، اک بن گیا وا، چاچو نوں دے دتا تے دوسرا ایتھے بنیا پیا وا۔ ہن تیسرا جیہڑا تیار کرنا۔ اک وی تھوڑا جیہا بس رہ گئی کسر، ایہہ وی ہن تیار ہونے والا ہی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ بہت ہی مزے دی بنی اے۔ انشاءاللہ تسی وی نا اپنے گھر ضرور ٹرائی کرنا، ٹھیک اے۔ لو جی، چاچو ہونی لگے ہوئے کم کر رہے تے ایدھرلی سائیڈ تے ساری نا دھپ ہی اے صحن دے وچ، اینی کو جگہ تے چھاں ہیگی سی۔ فیر اسی ایتھے بیٹھ کے نا ہن کھان لگے آں سپیشل توا بینگن فرائی تے ہن نال اوہدے نال پراٹھا، نال گرما گرم چائے تے بہت ہی مزہ آئے گا انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو اندر تک گل گیا ماشاءاللہ، بہت ہی مزیدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک دم جوسی جوسی پکیا، بہت ہی مزیدار ماشاءاللہ۔ شکر الحمدللہ کھانا اسی کھا لیا پیٹ بھر کے، بہت ہی مزہ آیا سانوں کھانا کھان دا اج۔ تے بینگن توا فرائی جیہڑا کھادا نا، سمجھ لو کہ ایداں سمجھ لو کہ مچھلی کھادی، مچھلی کھادی، بینگن کھادا، اک برابر آ۔ بہت ہی مزہ آیا، ٹیسٹی بہت بندی۔ لو جی، ماشاءاللہ، الحمدللہ، جیہڑا فرنٹ ہے نا سائیڈ، اوہ تیار ہو گئی ہے۔ باہری والی سائیڈ چھڈ دتی ہے تے دروازے والی سائیڈ چھڈ دتی ہے۔ دیکھو، ادھر باہری تے دروازے دی سیم سیم گول بنائی ہے ادھر۔ تے پرانے زمانے چ لوک ایداں دے بناؤندے ہوندے سی، اسی وی اوہی دور جیہڑا استعمال کر رہے ہاں۔ تے ادھر کمرہ یعنی کہ تیار کر رہے ہاں۔ باقی رہ گئی ہے اندر والی دیوار جیہڑی آ، ایہہ ہجے رہندی، جدوں ایہہ مکمل ہو جائے گی تے ادھر والی وی ادھی دیوار ہو گئی، ادھی رہندی ہے۔ ایہہ مکمل ہو کے اس توں بعد جیہڑی نا چھت پے جانی انشاءاللہ، کل تک جیہڑی آ امید ہیگی۔ لو جی، الحمدللہ مستری کم کر کے چلے گئے سی تے اسی کہیا چلو مٹی آ نا ادھر نیاں دے وچ نا تھوڑی تھوڑی رہندی ہے فاصلے تے، مٹی جیہڑی بھر دئیے۔ بیگم صاحبہ، ایہہ مٹی میں اس واسطے پا رہیا ہاں کہ کچی دیوار ہے اپنی، جے بارش آ گئی، موسم دا کیہڑا پتہ لگدا۔ بارش آ گئی تے اپنی کچی دیوار ہے، ادھر گر جانی۔ اگے اگے دیوار دے نال، بیگم صاحبہ، دیوار نال۔ ایہہ دیوار دے نال ماریں گی نا، ہاں جی۔ آ ویکھ، پولی زمین ہے، بہہ جائے۔ سخت ہو جائے گی۔ سخت ہو جائے گی۔ سمجھدار تو ویسے تو ہو گئی ہے بہت۔ تہاڈے نال رہ رہ کے میں ہو جانا وا عقلمند۔ پہلے بے وقوف سی۔ وڈی۔ اچھا، چلو شکر ہے، میں وی بہت وڈا سائنسدان ہاں، پتہ تینوں؟ میں اک چیز توں بڑا کنفیوز ہویا کھڑا واں۔ دسو۔ ایہہ ویکھ، ایہہ جیہڑی دیوار آپاں کیتی ہے نا، ہاں جی۔ ایہہ دو اٹاں دی دیوار ہے۔ اچھا۔ تے جیہڑی آہ پکی دیوار ہے نا، ایہہ اک it the دیوار بنی ہوئی ہے۔ ہاں جی۔ تے یوٹیوب فیملی نوں میں دکھا رہیا، ویڈیو اس واسطے بنا رہیا کہ اپنی جیہڑی یوٹیوب فیملی ہے نا، اوہ وی آپاں نوں مشورہ دیوے گی کہ اس پکی دیوار تے اگر اک it the دیوار کچی کیتی جاوے، ہاں جی، تے گر جائے گی، کیونکہ ادھرلی سائیڈ تے اس طرح نا گارڈر آنا ہے۔ اک مستری کہندا ہے کہ تسی بنا لو اک it the دیوار ہے کچی، ہاں جی، پکی دے اوپر۔ اک مستری کہندا ہے کہ اگر ایہہ پکی دیوار دے اُتے تسی اک it the دیوار رکھو گے نا ساری، ہاں جی، تے اوہ چھت تہاڈی گر سکدی ہے۔ تے مستری نوں کہیا سی کہ نا ایتھے نا اوہ دیوے رکھن والا بنا دیو۔ انہاں نوں دکھائیے، ایہہ دیکھو۔ ایہہ اسی جی بنایا وا جالا، پنجابی چ ایہنوں جالا کہندے سی تے ہن پتہ نہیں کی کہندے آ۔ ایہہ دیکھو۔ تھک گئے ہاں تے ساڈی بس ہو گئی اج۔ تے امید کردی ہاں میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت سارا خیال رکھو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔